محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. نعرہ تکبیر. ماشاءاللہ اندروں ہی آواز باہروں بھی آواز ہونی چاہیے. نعرہ تکبیر. شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا عبد الرؤف یزدانی صاحب. الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى. ایک پوائنٹ کٹ کرو ذرا آواز. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران ربي إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم.
سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا تیسرا سپارہ سورۃ دا نام آل عمران، سورت دا رکوع چوتھا، سپارے دا رکوع 12واں۔ اس مقام عظیم الشان اللہ خالق و مالک نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ وہ شخص لانتی جیڑا نام پاک سن کے درود نہیں پڑھتا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ چونکہ آج دی اس بزم محفل مجلس دا عنوان قرآن و سنت کانفرنس ہے، جو کہ اج مورخہ 23 ستمبر بروز ہفتہ بعد از نماز عشاء 2017 جامعہ مسجد محمدی اہل حدیث پکھڑے والی تحصیل پسرور ضلع سیال کوٹ تسی احباب تشریف فرماؤ، علماء دی حاضری تسا تمام دی تشریف آوری، اللہ اپنی بارگاہ اندر شرف قبولیت نل نواز دے وے۔ اے بھائی ذرا تھوڑا جہا اللہ دا واسطہ دے کے آکھاں گا تسی ذرا ہور تھوڑے جے اگے ہو جو جڑے بار ساتھی نے وہ بھی اگے آ جان، ماشاءاللہ قریب ہو جو۔ کتاب و سنت دے پروانے آدھا عظیم اجتماع ٹھاٹھا ماردہ سمندر الحمدللہ، قریب ہو جو قریب۔ میرے ذمے برادر مکرم بھائی محمد بلال صدیق صاحب نے اشتہار تے جو عنوان درج فرمایا امہات المؤمنین، سنو گے؟ نیت نہیں پہ آج کل کتے تو پھر ٹھنڈے کیوں؟ محرمہ دی وجہ تو انو کا دا ڈارے مولویاں تے پابندی ہے، تسی ایویں ہی لویری گئی چوان نو پھنڈر گئی لتا پران نو، تسی کا تو ڈر دے خسم نانی کرے چٹی دو طرح پرے۔ مولویاں نو پریشانی ہوئے دوجیاں نو کیوں ہونی چاہی دی؟ تے ساڈا تے سوہریاں دا گھر ہے، اسی سوہریاں دا سمجھ کے جانے، اسی دین وہ کسی نے آکھیا تانوں لے جان، انہوں نے آکھیا لے جان، پاویں تسی رکھو پاویں وہ لے جان، اسا تے پٹھے ہی کھانے نے۔ اسی آکھیا اسا تے قرآن ہی سنانا ہے، باہر نہیں تے اندر ہی سناواں گے۔ انہاں پابندیاں دے تسی نہ ڈر پیدا کریا کرو، اے ساڈے نال ہاتھ جوڑی ہوندی تے لیکن جب تک اساں رہنا
اللہ ذوالجلال دی قسم کائنات دے حکمران جو مرضی کر لین اسی اپنے شہداء دے مشن تو باز نہیں ہوگا. دنیا ایک بار نہیں 100 وار تو ود وار آزما چکی ہے. اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے. اور تہاڈی زبان چ ایک گل کر لگا، وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، ان حالات میں جینا لازم ہے جن حالات میں جینا مشکل ہو. مزہ تے تد ہوندا پابندیاں ہون بندہ پھر کھڑکدا دڑکدا نظر آئے، قرآن دی آواز بلند کردا نظر آئے. میں اگے گل کر رہا سا، ساڈے ایک خطیب نے نام لین دی ضرورت نہیں، وہ آندے نے نبی دا صحابی ننگ دا سی تے ابو جال ہوراں نو پتہ لگدا سی. مولانا محمد صدیق صاحب حافظہ اللہ تعالی، اللہ انہاں دی زندگی صحت تندرستی نال دراز فرما. صحابی ننگے تے ابو جال اینڈ کمپنی نو پتہ نہ لگے، اے نہیں ہو سکتا. وہ آندے نے میں انہوں صحابی نہیں مندا جیڑا ننگ کے جائے تے مکے دے مشرکاں نو پتہ نہ لگے، اور میں انہوں وہابی نہیں مندا جیڑا گزر کے جائے تے اج دے باطلاں نو پتہ نہ لگے وہابی ننگ کے گیا ہے. اپنے اندر جرت غیرت ایمان پیدا کرو. خدا دی قسم ہے تسی لوگ حق تے کتاب و سنت تے صراط مستقیم تے اے اپنے مسلک تے شک جے بولو. میں اج قرآن پڑھنا ہے تے تسا سننا ہے. سننا کہ سونا ہے؟ جنہ سننا ہے ہاتھ کھڑا کرو. ہاں ماشاءاللہ جڑے نیڑے نیڑے نکے نکے اکھ دے رات دینا انہاں دا دل نہیں کرتا. اللہ قرآن نال پیار نصیب فرما. اب ویکھو نا جڑی میں آیت پڑھی ہے اے دے وچ تذکر ہے جناب عیسیٰ علیہ السلام دی نانی دا. عیسیٰ علیہ السلام دی بولو تے صحیح یار نانی دا. زکریا علیہ السلام دی ہمشیرہ دا. اور قرآن کو لو پوچھ لیے ذرا آواز ہوندی ہے. اللہ فرماندے نے اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. اللہ انہاں نو پھر سبحان اللہ کہن دی توفیق نصیب فرما. اللہ انہاں دے سینے دے نور نال منور فرما دے.
اینا دے دماغے دی خوشبو نال معطر فرما دے میرا قائد یزدانی شہید کیا کرتا سی اللہ قرآن کا دائی پھلان دا گلدستہ بنا دیتا ہی موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نہیں تے آج اینا ہارانو گلیاں دے شنگار بنا لے اینا موتیاں نو اینا کلیاں نو چولیاں دی زینت بنا لے آواز دیئے از قالت امرأت عمران ربی تو سا سبحان اللہ کہنا ہے تے میں چلنا ہے سبحان اللہ دا معنی ہے اللہ تو پاک ہے اللہ تو پھر اللہ تو انہوں بار بار پاک کوانگے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او دی رحمت جوش ویچ آ جائے او ایک وری کہہ دے وے او تسی بھی گناہاں تو پاک ہو تے بیڑا پار ہویا کہ نا تے او آندہ ہے او بندیا جنہ پیار تیرے نال تیری ماں کر دیئے میں رب 70 ماما ایک پاسے ہون تے کلا رب اپنے بندے نال 70 ماما نالو ود کے پیار کرنا آفجی علماء کرام ذرا نوٹ کرے آجے رب دا پیار کیسا ہے مولانا ذرا نوٹ کرے آجے اجازت ہے گل کرن دی فرمان دے نے ایک گناہ میرا لوکی ویکھن پکھڑے والی والے آ ارد گردوان والے آ پروانے اب ایک ماں دا تے رب دا پیار دا فرق ہے دنیا تے رب دا پیار دا فرق ہے ایک گناہ میرا لوکی ویکھن دیمن دیس نکال سو گناہ میرا اللہ ویکھے پر پردئی پاون والا سبحان اللہ اے سپلائی کل دے جاؤ گے نا تے میں قرآن انشاءاللہ پڑھتا جاواں گا اے قرآن تے سبحان اللہ کہنا اے سمجھ لو میرا پٹ رہو لے میں یہ دیتے چلنا ماں تے تساں اے سپلائی بند نہیں کرنی جتے لوڈ شیڈنگ کی تھی اوتھے تقریر مک جائے گی آدھرا قرآن سن تے گل کی سمجھانی ہے جیڑی دسنی چانا مانے کو وے تے تیوی سر نہیں مارنا زبانوں بولنا ماں نیکو وے تے تیوی نیک ہندی ہے ایک اور آندہ ہے نا آندہ ول تمہیں دی کوڑی ہندی اثر ہندہ وچ بیاں جو جگتے کر دیاں ماما اوہ کر دیاں تیاں جگاں دے پیر علیہ السلام بیٹھے نے صحابہ دے نے سونے دنیا کس چیز دا نام ہے آپ فرمان دے نے دنیا 6 چیزاں دا نام ہے آتے آن کر لے آجے اے بھی تیسرا سپارہ سورت دنا آل عمران دوسرا رکوع ہے آوازوں دیئے زوین للناسی حب الشہوات من النساء والبنیر والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا واللہ عنده حسن المآب 6 چیزاں دا نا دنیا
سنی ہے تے ساریاں گن کے سن لو ذرا بیوی پتر مال و دولت سونا چاندی ہیرے جواہرات آ جناب سواریاں مجھاں گھوڑیاں آ سواریاں چے ہوندیاں نے پہلیاں وقتاں چے تے وقت دے نال بدل دے ٹانگے گھوڑے موٹر سائیکلاں کاراں پراڈو لینڈ کو روزرے گلاں اگے ٹرو تے پھر بندہ کی آندا ہے اللہ یہ ساریاں چیزاں مل گئیاں نے اے میرے اللہ ہن مینوں کوئی مجھاں گاواں گھر دیاں ہی دے دے والا انعام لویرا کردہ ہی دے دے اللہ آندے نے وہ بھی عطا کر دینا پھر آندہ ربا ہن پٹھے لین جانا تے فیکٹریوں لیٹ ہو جانا والا ہرس اپنی آئی زمینہ مربع کلے پہ دے دے اللہ یہ سب کچھ مینوں مل جائے میں دنیا دا چودھری بن جاواں لین لاٹ مربع دار بن جاواں آواز ہوندی ہے ٹھیک ہے سب کچھ دیتا پر گل سن لے ذالکا متاع الحیات الدنیا اے ساریاں چیزاں دنیا دائی ساز و سمانی کتھوں دا بولو اے دنیا دائی ایتھے ہی رہ جانا ہی پنجواں سپارہ کل متاع الدنیا قلیل والآخرۃ خیر لمن اتقى ولا تظلمون فتیلا چوتھا سپارہ کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اے دنیا دا ہی ساز و سمانی ایتھے ہی رہ جانا ہی انہوں بٹھا دیو بچے نو جگاں دے پیر علیہ السلام بیٹھے نے صحابہ عرض کر دینے سونیاں دنیا سارا ہی ساز و سمان ہے دنیا دے اندر بہتر سمان کیڑا ہے آقا فرمان دینے دنیا تیان کر لیا جے دنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحة اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها وطاعت بالها فتدخل من ای ابواب الجنت شات جگاں دے پیر فرمان دینے دنیا دے اندر سب تو بہتر نیک سمان نیک عورت سب تو چنگا سمان نیک عورت آقا او دیاں نشانیاں کی نے ہائے صدقے جاواں تے جگاں دے پیر نشانیاں دسن لگے جے میریاں اسلامی روحانی ماما بہنا تک پہنچا دے آجے رب دا واسطہ جے اور دساں نیک دیاں نشانیاں کی دیاں منہ بولو ذرا ادھر والا محلہ بھی بولے کی دیاں پھر بولو کی دیاں نیک دیاں آقا جی کی نشانیاں نے فرمایا اذا صلت خمسہ او
5 वक्त नमाज भी पढ़ दी होएगी 5 वक्त नमाज भी बोलिया जे ना हुन है तुसी मौलवी दे मगर लग के उत्थे साडियां जमानतां देंदे रहे हो पढ़दी रहे होएगी एजा सल्लत खमसा 5 वक्त नमाज भी पढ़ दी होएगी वसामत शाहराहा रमजान दे रोजे भी रख दी होएगी किनियां होइयां निशानियां तीजी दसा व अहसनत फरजहा नबी दी हदीस सुन के कहो सुभान अल्लाह व अहसनत फरजहा अपने वजूद पर्दे इज्जत दी हिफाजत भी कर दी होएगी जेड़ी नंगे मुंह फिरे ओ पर्देदार है नहीं बोलते शक पै गया तुहानू कोई हेरा फेरी हो गई है लगता और जेड़ी नंगे मुंह फिरे अद्धा सिर नंगा मुंह सारा ही नंगा ते दुपट्टा इत्थे दरम्यान च लिया वो बापरदा अल्लाह मौलवियां नूं भी समझ अता कर दे मौलवी टुक के नाल बहिंदे आई आ उन्हें आख्या मौलवी जी तुहाडा मुंडा भी नाल सी यह हल जड़ी है ना कोठ गुआंढियां दा मुंडा नाल सी हल जड़ी ना कोठे ते खड़ी कर दे मौलवी जी तुहाडा भी नाल सी उन्हें आख्या लम्मिया पा दे बेनजीर वरी बुखारी दी हदीस सही जड़ी है ओदे फतवे दियो औरत हुकूमत नहीं कर सकती और बेज़मीरो ज़मीर फरोशो मसलक फरोशो आज वो हदीस किमें सही साबित हुई है नहीं हमने देखा है कि दौलत के हुसी शानों पर लोग आराम से गैरत को सुला देते हैं बड़े बड़े वेखे ने दौलत दियां तजौरियां दे मुंह खुले वेख के हदीसां भुल जाते जदों मैं जो है मैं यार तू रहत एल हदीस नूं लोग ताना दे के तुहाडे मौलवी साडे नहीं आखो साडे रब नूं गवाह बना के साडे फिर आखो साडे साडे नहीं और साडा बाप भी हदीस के खिलाफ बोले असी टोकांगे असी हजरत अब्दुल्ला इब्ने उमर ने आख्या मेरे प्यो ने ऐलान किया हज्जे तमत्तो दा इहराम नहीं बन सकते ते हजरत अब्दुल्ला बिन उमर खड़े हो गए कहन लगे लोगों मैं सब तो पहला मुखालफत करना वा आख्या पता नहीं हूं किन्ने आख्या पता मेरे बाप ने आख्या पर तुहानू नहीं पता शरीयत आमिना दे लाल ते उतरी है उमर बिन खत्ताब ते नहीं उतरी अल्लाह सानू समझ अता फरमा दे अल्लाह सानू कुरान हदीस ना प्यार नसीब कर दे तीजी गल मैं दस रहा सा वा अहसनत फरजहा अपने वजूद पर्दे दी हिफाजत भी कर दी होएगी चौथी चीज वा अतात बाला अपने
خامدیاں فرما برداریاں بھی کر دی ہوئے گی او دا ادب و احترام بھی کر دی ہوئے گی او دے کہنے بھی من دی ہوئے گی او دیاں جائز گلاں تے پیرے دین دی بھی ہوئے گی او دیاں نافرمانیاں نہیں کر دی ہوئے گی کہ آمد دا دن آئے گا لوگوں لکھ کے لے جاؤ نبی ولی حافظ قاری محدث مفسر مدبر بڑے بڑے ہوتے بڑے بڑے غازی بڑے بڑے شہید بڑے بڑے عالم بڑے بڑے فاضل اے سارے ہی کھڑے نے جنت دے دروازے کھلے نے تے جیڑا شہید ہے باب الجہاد وچو جائے گا جیڑا حاجی ہے باب الحج وچو جائے گا جیڑا نمازی ہے باب صلاة چو جائے گا صدقے جامع جیڑا زکاة دین والا ہے باب الزکاة چو جائے گا اور جیڑا عمل کردہ ہوئے گا نیک اس دروازے وچوں ننگ کے جائے گا تے اے عورت جیڑی اذا صلت خمسہا وَأَحْسَنَتْ فَإِذَا صَلَّتْ خَمْسَهَا وَصَامَتْ شَهْرَهَا وَأَحْسَنَتْ فَرْجَهَا وَأَطَاعَتْ بَالَهَا اللہ اپنے عرش سے بیٹھے ہیں آواز دیں گے نی بی بی نی دنیا تے رہ کے سارے یہ چار کم کرنے والی ہے آج میں بہشت دے اٹھے دروازے تیرے واسطے کھول دیتے نے جیدے وچو تیرا جی کر دے ننگ کے بہشتاں دی وارث بن جاؤ صرف ایتھے ہی نہیں جیڑیاں 70 حورانے اونا دی سردار بن جاؤ مولانا ایتھے تشریف لیاؤ میرے کول میں نو حوصلہ رہے گا اب ایکھو نا ذرا گل سن لیا جے ماں نے کہ تے ماں دا عقیدہ کی ہے عقیدہ صحیح ہونا ضروری ہے جے عقیدہ صحیح نہیں کوئی عمل رب دے دربار وچ قبول گرج کے بولو نہیں ماں دا عقیدہ کی ہے اللہ دی قدرت دل وچ خواہش ہے اللہ پتر دے گا وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ جدو پیدا ہوئی تے مائی مریم تھی ہو پئی بولو اور تیاں لیو بولو حضرہ تھی ہو پئی تے اماں جی آندیاں نے اللہ تینوں پتا سی میرا دل دا ارادہ سی پتر ہوئے مانگ دیتے پتر ہی نے سارے نبی بھی پتر ہی مانگ دے رہے ولی بھی پتر ہی مانگ دے رہے حافظ تے قاری بھی پتر ہی مانگ دے رہے صحابی تے تابی بھی پتر ہی مانگ دے رہے پر لوگو ذرا جی ایک گل دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جایا جائے اور پتر ہمیشہ ماپیاں دیاں زمینہ ونڈیا کر دینے پر کعبہ دے رب دی قسمی تیاں ماپیاں دے ہمیشہ دکھ ونڈ دیاں ہندیاں نے ہے گالے میں او پتر تے ماپیاں دیاں جیباں پھرول دینے رجسٹری کتے وے چیک بک کتے وے فلاں کاغذ کتھے نے چابیاں کتھے نے تے تیاں ہی ایسیاں نے اے نمانیاں 100 میل دور بھی وے آئیاں ہون ایدروں بدلاں دے چکھڑ چڑھ دینے ایدروں کالے بدل اٹھ دینے موسلادار بارش وس دیئے ہنیری چل دیئے اللہ ذوالجلال دی قسم میں تے کئی دفعہ بکھے ہے سفران تے ہی رہی دے نا روز تقریران تے ہی رہی دے
تے کئی تیاں انج کر کے پلو چک لیندیاں نے عرشاں والیا میرے ماپیاں دی خیر ہووے اللہ میرے ویران دی خیر ہووے اے میرے اللہ اونا کول تے چلا بھی اندر ہے ہی کوئی نہیں سی جتے اندر ہی وہ کھانا پکا لیندے سین دے وچ ویڑے دے وچ چلا سی اللہ اتے چھت بھی کوئی نہیں سی کانے آندہ اللہ پتہ نہیں اونا پکایا ہے اونا کھادا ہے کہ نہیں کھادا اے تیاں ہوتے چولیاں چک کے دعاواں شروع کر دے دیا نے تے پتر جیڑا پتری آ جا کے کی کرنا ہے آنکھیں نہیں لگے گا جدو یہ دا نکاح کر دیویں گا بیوی لے کے وکھرا کمرہ مل لوے گا وکھرا ہی ہو جائے گا تے تیاں کعبہ دے رب دی قسم ہے ماپیاں واسطے چولیاں چک کے دعاواں کر دیاں نے آنا ویکھ لے اے ماں ہے نا تے ماں کی آندی ہے اللہ منگیا تے پتر سی ہوتی پئی ہے پر اللہ میرا عقیدہ کی ہے انی نظرت لکا نہیں سمجھے واہ میری ستی قوم برف چے لگی قوم آج جی والز والیاں کلفیاں فریج کھول کے کڑ کے لیا تھی بقول کاری یاسین بلوچ صاحب دے ذرا ٹیٹ کر کے سبحان اللہ کو تو میں پھر اگے چلا بندے سے آنے نے جان کے میشنے بنے اللہ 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 تو اڈا پیار قبول فرما آنکھیں اللہ نظرت اللہ کا اللہ تیری نظر کرنیا گل سمجھ آ رہی جے ایتھے نظر فلان دی نظر فلان دی نظر فلان دی نظر فلان دی نظر حسین نیاز حسین فلان دی نظر کعبہ دے رب دی قسم ہے اور یزدانی ڈنکے دی چوٹ اندر غیر اللہ دے نا دی نظر بھی حرام ہے تے نیاز بھی حرام ہے اب بولو غیر اللہ دے نا دی نظر بھی حرام ہے تے نیاز بھی گرج کے بولو حرام ہے جیڑا کرے گا حرام کرے گا قرآن دا فیصلہ تے جو ماپے کرن گی وہی اولاد کرے گی دیکھیں آجے ذرا تیان کرے آجے ویلا ننگے آتے آندیاں کی نے اللہ نارگنیا انی سمیتوہا مریم پھر ایک واری سمیتوہا مریم انی اعیذہا بکا وذریتہا من الشیطان الرجیم اللہ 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 ویلا گزرے آؤ کلمہ پہیاں جیڑے او جناب کرے پائے تے حضرت مریم جناب خالو زکریا علیہ السلام دی کفارت وچ چلیاں گئیاں اونا کل رہن لگ پئیاں پرورشاں ہون لگ پئیاں پھر ایک ویلا ایسا آیا ایک دن دا وقت پروانیوں قرآن دیو ذرا تیان کرے آجے توجہ میرے وال رہے نبی زکریا رب دا نبی ہے سارے بولو رب دا پھر بولو رب دا تے جناب ہون والی جیڑی نبی دی مائے او دا خالو ہے کھانا پھول گیا نبی پھول گیا پھڑو سیرون او نبی پھول دے آپ نہیں پھول دا عرشاں والا رب پھولاندہ او دے ویچ گل ہوندی ہے حکمت ہوندی ہے زکریا علیہ السلام اندر کھانا رکھنا بولو سارے پھول گئے تھوڑی دور گئے تے یاد آیا کھانا رکھنا پھول گیا ماں واپس آئے تے تالا لگائے کنڈا بجائے بار تالا لگائے بھائی
بلال صاحب ادھر آ جاؤ، قریب آ جاؤ، قریب آ جاؤ، آ جاؤ، آ جاؤ. اللہ اکبر. واپس آئے. ایک کوئی کمرہ، انہوں کھڑکی کوئی نہیں، روشن دان کوئی نہیں، سوراخ کوئی نہیں. تے جناب زکریا علیہ السلام دی جیب وچ چابی تالا کہ آپ ہی کھول دین. ان میرے وال ویکھے آج ذرا. کلما دخل علیہ زکریا المحراب وجد عندہا رزقا. پروانیاں دل لا کے قرآن سن لے، ہو سکتا اج دا سنیا ہی کم آ جائے تے بیڑا پار ہو جائے. ایمیں نہ چکیا کر، ایمیں نہ ڈریا کر، ایمیں نہ شرمایا کر. قرآن نال پیار پایا کر تے رب کولو درجے پایا کر. جنت وچ نامے لکھوایا کر، جنت وچ پلاٹ حاصل کریا کر. کل قیامت نو اللہ انہاں دا وارث بنا دے گا. آج جڑے ٹھنڈے پہ جاندی ہو نا، یہ دوجیاں نو بھی نال لئی جان رہے ہو. دھیان کر لو ذرا، دھیان کر لو. نبی زکریا نے کی کیتا؟ کلما دخل علیہ زکریا المحراب. انج کر کے بوا کھولے ہے، تالا کھولے ہے، کنڈا کھولے ہے. اندر داخل ہوئے نے. کھڑکی اور روشن دان، اگزاسٹ فین واسطے کوئی جگہ، کوئی دیوار وچ بولو، الماری بھی، کھڑکی بھی، روشن دان بھی، سوراخ بھی کوئی نہیں. تالا لگا، دروازہ اکو ہی ہے، انہوں کھولے ہے. نبی زکریا نے تے کی ویکھے ہے؟ وجد عندہ رزقا. تسی پھر آکھو سبحان اللہ. اینا کو زور لا کے پھر آکھو حضرت سبحان اللہ. ایک باری پھر کہو رب نو راضی کرنے واسطے. وجد عندہ رزقا واہ یزدانی شہید، اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما. خدا دی قسم اکھنا ربا قرآن کا دا جنہ میں رج کے پڑھ لینا ہونا ہی میں رج جانا. اللہ اللہ. ویکھے اب پھل پائے نے، رزق پائے نے، تے جیڑے اس موسم دے نہیں، اس موسم دے نہیں تے آندے نے انا لکی ہاذا. نی مریم پانجیے اے کتھوں آئے نے؟ تے آج دی مائی پھپے کٹنی نہیں سی. آج دی مائی پھپے کٹنی اور بولیا تے کرو نا. آج دی مائی تلالن، آج دی مائی تارے لانی تے لانی نہیں سی. آج دی تی ہوں دی تیاں دی کھالو جی اے ماشاءاللہ تو اڈے ہی تفیل نے، اے ماشاءاللہ تو اڈیاں ہی برکتاں نے، اے جی تو اڈے ہی فیض نے، شانو کی پتہ ہے اے کھالو جی تو اڈے ہی واسطے ہونڈے نے. تے نبی دی پانجی آندی ہے قالت ہوا من عند اللہ. جڑا
ना सुभान अल्लाह गज के आखे रब पूछे ओनू कालत हुवा मिन इंदिल्लाह ए खालू जी ए आया ते अरशां वाले रब वल्लों आया ओ बेमौसमा कलदा पिया ते जदों ओ कल्लन ते आउंदा जिवें दा चाहे भेजदा चाहे जेड़े मर्जी मौसम दा भेजदा ए खालू जी तुहाडी नजर नहीं तुहाडा फैज नहीं तुहाडा तो फैल नहीं तुहाडा वास्ता नहीं तुहाडी नजरे करम नहीं ए डायरेक्ट जो एहसान अरशां वाले रब दा नारा ते मार दियो रब दा गल सुन लो परवाने हो कुरान दियो नबी जकरिया ने जदों ये गल सुनी इंज करके बुआ ढोलिया सारे बोलो बुआ ढोलिया क्यों ढोया उम्र जेड़ी है वो 100 साल तो उत्ते नंग चुकी है नबी दुआ कर लगा ते किते पिंड दे मुंडे एक गल ना आखन बाबे दी उम्र वेखो ते बाबे दियां दुआवां वेखो पर रब कौन है किते गुजर औकात बड़ी मुश्किल कहो सुभान अल्लाह कहो फिर जेड़ा रब नू मनदा फिर कहे किते गुजर औकात बड़ी मुश्किल किते अगे वरतान नू दे छड़दा ना देवे ते चांदी दी छाप किधर किते सोना हंडान नू दे छड़दा किते फटियां पुरानियां टाकियां ने किते रेशम हंडान नू दे छड़दा ओ दिल करे पैगंबर नू रोग ला दे तंदरुस्ती फिरौन नू दे छड़दा ते भाई बिलाल साहब गल सुन वाली जे बाजवा साहब दरा मौलाना सिद्दीक साहब गल सुन वाली जे बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना हाय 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 बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना पईयां बेटियां बकरियां चार दियां भला नहीं सी शुएब दा दिल करदा पखड़े वाली वालिया इर्द गिर्द होने वाले ओ किताबों सुन्नत दिया परवाने जरा जवाब देखा भला नहीं सी शुएब दा दिल करदा चक्के लज्जता इस बार दिया ओनू कौन आखे एक की करना इते मर्जियां मालिक मुख्तार दिया ओ दर असल अकीदे दे गंदियां ने शाना समझियां नहीं परवरदिगार दिया ये देन वाला कौन है नबी दुआ कर लगा ते नबी ने दुआ कीती हुनालिका दा ज़करिया रब्बा काला रब्बी हबली मिल्लदुन का ज़ुर्रियतन तय्यबा इन्नका समीउद दुआ
انج کر کے نبی نے دعا شروع کی تھی، یہ مصلی بچھا لیا ہے، ادھروں جبریل آ گیا، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک، سبحان اللہ، ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین۔ نبیہ نماز باچے پڑھ لئی، پہلا پتر دی بشارت للہ، نبی نے کدے کولو منگیا؟ گرج کے بولو، ہاتھ اٹھا کے بولو، کدے کولو؟ اللہ کولو منگیا تے پھر رب نے دیتا ہے، بولو ادھرو آواز آن دیئے کاف ہا یا عین صاد، آواز کھول یاد ہے، ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا۔ قرآن سنو جی کردہ جے، او پڑھا اذ نادى ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واستعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا وانی خفت الموالی من ورائی وکانت امراتی عاقرا فہب لی من لدنک ولیا یارثنی ویارث من آل یعقوب وجعلہ ربی رضیا۔ یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ نے پتر دیتا تے گل سن لو، اے جناب مائی مریم دی والدہ دا نا مفسرین نے لکھے ہے، نا لکھے ہے یوحنا، ویلا گزریا اپنے ماموں دی کفالت وچو نکل کے اگے آئیاں، جوان ہو گئیاں، بلوغت نو پہنچیاں، کمرے چے غسل پیاں کر دیاں نے، بار جبریل بندے دی شکل چے کھڑا ہے، آیا پتر دی بشارت دین، مائی غسل کر کے نکلیے تے مائی نو پتہ لگا، یار بول دے نہیں، اینجے سامنے کمرہ غسل خانہ، دروازہ کھول کے باہر نکلیاں تے سامنے جبریل انسانی شکل وچ اینج سامنے کھڑا ہے تے اماں جی نے انہوں پہچانیا بھی نہیں تے نال گل کی کر دیاں نے جیڑی گل انہاں دی ماں نے انہاں دی پدیش تے کیتی سی، عقیدے دی گل، وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا
فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا انج کر کے بوا کھولیا کمرہ کھولیا ویکھے اگے جبریل پہچانیا نہیں تے ماں نے کی آکھیا سی انی اعیذھا بکا اللہ تیری پناہ چے دینیا تے تی کی کہہ رہی ہے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا سبحان اللہ سبحان اللہ آندیاں نے وے آن والے تیرے کو لو بچن واسطے رب دی پناہ چے آنیاں جبریل سمجھ گیا مائی نے منو پہچانے نہیں تے جبریل کی آندہ قال انما انا رسول ربی کے لِأَحَبَّ لَكِ غُلَامًا زَكِيًّا نی مریم میں تے رب دا پیجیا فرشتہ میں کوئی انسان بشر نہیں میں تے تینوں پتر دیاں بشارتاں دین واسطے آیا اممہ جی کی آندیاں نے قالت انا یکون لی ولد ولم یمسسنی بشر ولم اکو بغیّا وے آن والے میرا تے نکاح بھی نہیں ہویا شادی بھی نہیں ہوئی نعوذ باللہ میں کو گناہ بدکاری بھی نہیں کیتی قالا کذالک ایک کمیں ہوئے گا او تے زکریا علیہ السلام پہ آندے نے ایک کمیں آگئے نے کتوں آگئے نے تے مائی مریم کہہ رہی ہے قالا کذالک خامد بھی نہیں شادی بھی نہیں نکاح بھی نہیں نعوذ باللہ برائی بھی نہیں انہا چیزاں دے بغیر پتر کی میں آئے گا تے جبریل اندہ قالا ربو کی ہوا لیا حینو ادھے بولے ہو بابیو ادھے بولے قالا ربو کا قرآن میرے ہاتھ ویجے ایک جگہ تے میں سفر کردہ سا پیا ایک بندے نے نا ایمی بے شروع کر دیتی میں کہا یار تو پڑھیا لکھیا ہے نہیں تے بحث تیر نہ کرن دی ضرورت نہیں اے نہیں جی میں پڑھیا لکھیا میں کیا قرآن میں سورہ یوسف ہوندی ہے تے سورہ یوسف وچ ایک واقعہ ہوندا ہے کہ وہ بی بی نبی نو ورچا کے اندر لے گئی میں جدو ایتاں پڑھیاں ترجمہ کیتا تے نال ایک بندہ کھلوتا سی آندا مولوی جی ایمان نال دسیا جی یہ گلاں قرآن وچ لکھیاں نے آ میرے ہاتھ وچ میرے ہاتھ تے میں کیا سورہ مریم چ رب آندا ہے میں بغیر باپ دے پتر دیتا آندہ یہ بھی قرآن ویچے میں کیا لیا قرآن پڑھ میں ہونی تیرے سامنے پڑھ کے سنانا آندہ اللہ دی قسم ساڑھے مولویاں تے کدی سانو دسے آئی نہیں اہل حدیث ہو تو انو اہل حدیث ہونا مبارک ہو کارچے ترجمے والا قرآن تفسیر پڑھیا کرو کوئی بندہ مشرک تے بدتی رہ سکتا جبریل آندہ ہے منو بھی نہیں ہو پتا کیویں ہونا ہے کنو پتا اور کنو پتا پھر بولو ہوا لئی حین ولنجعلہ آیۃ للناس رحمتا منا وکان امرا مقضیا ویلا گزرتا گیا
اثار ظاہر ہوندے گئے اسم جناب عیسیٰ علیہ السلام دی پیدائش دا ویلا نیڑے آ گیا مائی مریم جڑی ہے جنگل چ چلی گئی ایک درخت ہے او دے جا کے چھامے کھجور دا درخت ہے بہ جاندیاں نے اللہ نے عیسیٰ علیہ السلام عطا کر دیتے نے بھوک بھی لگی ہے پیاس بھی لگی ہے کھان نو نہیں پین نو نہیں اللہ میں کھاواں پیواں کتھوں آواز ہوندی ہے وَحُزِّ إِلَيْكِ بِجِذِعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا نی مریم جڑی سکی سڑی کھجور دے تھلے بیٹھی ہے اے دی ٹینی نو پھڑ کے ہلانا تیرا کم ہے ترو تازہ کھجوراں گرانا عرشاں والے رب دا کم ہے ہن مارو نعرہ رب دی توحید دا تکبیر اللہ کے حق اہل حدیث حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا تے گل سن لو مائی ہن پتر نو چکیا تے قوم مل جا رہی ہے اللہ قوم نو جواب کی دے آنگی تے مائی نے جیڑی ماں سی انہاں دی اونے آکھیا سی انی نظر تو لاکا اللہ تیری نظر تے ہن ایتھے بھی گل آئے گی انی نظر تو للرحمانی صوما فلنکلم اليوم انسیا چوپ دا روزہ رکھ لیں چوپ دا روزہ رکھ لیں گل نہ کری میں رب جانا قوم جانے تے عیسیٰ جانے لے کے آ گئی تے قوم دیئے اشارے کر دیئے بابا جی آندے نے نکان دی بدنامی اوپر راضیون ہزاران بے شرمانو شرم نہ آوے اپنیاں کی کاران پروانیوں گل سن لو ذرا جدو لے کے گئی قوم دیئے یا اخت ہارون نی ہارون دیئے پہنا نہ تیرا پیوئے میں دا نہ تیرا پرائے میں دا ایک ہی کم کر کے آ گئی ہیں تے اممہ جی آندیاں فَأَشَارَتْ إِلَيْهِ اینو پوچھو اینو ہی پوچھو تے تلنگے قوم دے آندے نے قالو کیفا نکلم من کانا فی المہد صبیا نی مریم نالے لوڑا مار آئی ہے ہنیر پا آئی ہے نالے بغیر خامت دے پتر جم آئی ہے نالے مذاق کرنی ہے آنی ہے انہوں پوچھو عرشہ تو آواز ہوں دی ہے خبردار مریم نہیں بولنا آج اے بولے گا جے آج اے نہ بولے قیامت تک منو رب کون کہے گا ہاتھ چوک کے ذرا نعرہ مارو ہاتھ چوک کے ذرا رب آندے نے میں بلاواں گا او پکھڑے والی والے ہو تے جنوں رب بلائے انہوں کوئی چپ کرا سکدا تے جنوں رب بھی چپ کرا دے وے انہوں کوئی بلا سکدا آکھیا ایک ہی میں بولے گا رب نے آکھیا میں بلاواں نہ تے رب بھی نہیں آکھیا عیسیٰ
جی رب جلیل فرمایا دودھ بعد چے پی لیں پہلا صفائیاں دے لے کہو سبحان اللہ آدھے پتہ لگ دا کیڑا اچھی آندہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ان رب بلان لگا جے پروانے ہو تے حضرت یزدانی شہید نے کہنا بھائی ابو بکر معاویہ صاحب ذرا دھیان میرے کر لو اے تقریرہ روز روز نہیں ہوندیاں اے قسمت نال ہوندیاں نے سن لینا اے نبی عیسیٰ دودھ پی رہے نے تے ماں دی گود وچ پئے نے تے دودھ چھڈ کے انج قوم وال دھیان کیتا تے آندے نے ہو کی آندے ہو تسی قالا انی عبداللہ حال گونج اٹھے سبحان اللہ قالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا سبحان اللہ صدقے جاواں او پروانے ہو جے تھک نہیں گئے تھے ایک واقعہ اور سنا دے ماں اے بی بی تے ایسی بی بی ہے اے ماں تے ایسی ماں ہے اللہ سانو سارے آنو اے میں دیاں ماما نصیب فرما دے پھر کہہ دیو آمین اللہ اے میں دیاں ماما نصیب کر دے خدا دی قسم ہے آج کل دیاں ماما تے قرآن پڑھ دیاں ہوں دیاں نے نا آج کل دیاں پتہ کی میں پڑھ دیاں نے سویرے فجر پڑھ کے وڈا حرفہ والا قرآن لا کے ماں بہ جاندی ہے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط اوے ٹوٹ پہنیا تم مردہ نہیں انکا لمن المرسلین علی صراط نہیں انہوں پھا دے نہیں کتھے کدوں دا اے رولا پائی پھر دائی مرنی دا اے کی کر دا بے بے یہ کیڑی ہے تاندہ ترجمہ کرنی ہے پہ ایمان نہ دسو ایویں ہوندہ پھر پڑھ دی نا اگے جا کے لَقَدْ حَقَّ الْقَوْلُ عَلَىٰ أَكْثَرِهِمْ فَهُمْ لَا يُؤْمِنُونَ نہیں پی جو تینو آکے اسی دودھا تیار رکھ لئی او کتے لگ نہ گیا ہوئی او اگتے کتے سڑ نہ گیا ہوئی تیان کری نہیں تے پیو نے ڈانگا مار مار کے گٹیاں تے توں کٹ دینا ہی نہیں ہو قرآن ماما دسا جیڑیاں قرآن پڑھ دیاں نے دسا حضرت عبداللہ بن مبارک صاحبہ کو رحمت اللہ علیہ آندے نے میں حج کر کے نکلیا اللہ سارے آنو کرائے ربا سارے آنو کرا انہیں پتہ لگ دے سارے آنو کرا ربا لے چل مکہ مدینے نو رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر مدینہ ہوئے اوتے بیکا رحمت دے خزینے نو ربا روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکہ مدینے اے مائی حج کر کے نکلی راہ بھول گئی بولو راہ تے بیٹھی یہ پردہ کیتا ہے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں بھی نکلیا میری انج کر کے نظر پئی میں دھیان ماریا مینوں انج لگا کہ کوئی بندہ جی میں کو بیٹھا ہے آندے نے میں سواری ادھر موڑی اپنے میں ساتھیاں نو نال لیا
تے انج دور کر کے میں سواری کھلار دیتی تے مینوں صحیح طرح انج پتہ لگدا ہے کوئی بی بی بیٹھی ہے تے پردہ کر کے بیٹھی ہے کی کر کے شروع چ کی دسیا سی نیک دی نشانی کی ہے آ جیڑیاں مولویاں کو ووٹ منگن آندیاں پھردیاں نے پردے کر کے ڈب کے مر جان پھوپھیاں ماسیاں نو سد دے پھردے تے کئی ہن مولوی منہ تے لکم علی میں مناظر اسلام جہلی مناظر اے عورت باپ پردہ آئے تے او دے سر تے تھی پین سمجھ کے ہاتھ رکھنا جائز ہے میں کیا الو دیا پٹھیا اوے بتاؤنا شرط لا کے جمن والے مولویا اور میں کیا تیرے ڈیلے کڈے نہیں ہوئے تینوں نظر نہیں ہوندہ خنزیر اللہ انہیں ادھا سیر ننگا تے ڈبٹا سیر تو ادھے تے ادھا پیچھے تے میں کیا ہو با پردہ سی تے جیڑی نالو ولیتن گاں دے منہ والی کھلوتی ہے انہیں بھی پردہ کیتا سی بول دے نہیں ہے تو انو اللہ ہی پوچھے مولویاں اللہ سانو نیک حکمران عطا کر نیک حکمران عطا کر نیک حکمران عطا کر تسی بھی آندے ہو نہیں یہ ہوئی رہنے چاہیے اللہ نیک عطا کر حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں گیا تے میں دوروں ہی جا کے پوچھیا بی بی کون ہے تو کی نا ہے تیرا تے اندی وذکر فی الکتاب مریم جیڑا نہ بولے انہوں قیامت انہوں رب پوچھے وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا میں سمجھ گیا بی بی اپنا نام پہ دس دیئے آندے نے میں پوچھیا بی بی کنے دن ہو گئے نہیں ایتے بیٹھے ہیں آندیے سلاس لیال سویہ آندے نے میں سمجھ گیا 3 دن 3 راتاں ہو گئی آنے آندے نے میں کیا کیوں بہ رہی ہیں آندی ہے میں یوزلی للہ فلا ہادی لہو بے ویرہ جڑا راہ تو پل جائے جب تک رب انہوں رائے نہ پائے ہو رہ پہ سکدا آندے نے میں کیا بی بی کتھوں آئی ہیں کتے جانا آئی اندی سبحان اللذی اسرا بی عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی میں سمجھ گیا انہیں مسجد حرام تو بیت المقدس جانا ہے آندے نے میں آکھیا بی بی کچھ کھانا پینا بھی یہاں تے آندی ہے ہوا یطعمنی ویسقین مینوں کھواندہ پہ آندہ میرا رب بھی آندے نے مینوں تے کوئی چیز نظر نہیں آئی آندی ہے من تتب خیرا فہو خیر اللہ وے ویرہ میں نفلی روزے پہ رکھنی آندے نے میں آکھیا میرے کو سواری ہے اتے بہ جا آندی ہے واللہ یحب المحسنین بے ویرہ سواری دیں گا تے رب کولو اجر پالمیں گا احسان کرن والے انو رب اجر دیندہ ہے آندے نے انہیں سواری پٹھائی تے میں بین لگی ہوا وقت دیئے کپڑے اڑ دینے تے بی بی آندی ہے او نوجوانوں
دھرنے چ جان والے ہو جلوساں چ جان والے ہو او پروگراماں چ جا کے اوتھے اپنیاں نظرانہ زنا کرن والے ہو ابھی تے مائے نا اندی ہے کل المومنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم اے میرے ابیرہ میں سواری تے بہن ہوا وگ دیئے میرے کپڑے اٹھ دینے اینا مومنانو کہہ اپنیاں نظرہ نیویاں کر لو آندھے نے سواری بٹھا دیتی مائی اتے بہ گئی سواری اٹھن لگی تے مائی پڑھ دیئے سبحان اللذی سخر لنا آندھا جے کہ تسی بھی آندھی ہو باوا لک بیڑا تاکو دا اپنا ہی پاوے ویچ پسے آوے فلاں چشتی پار لاکھ کشتی ہو دی اپنی مودی ہوئی ہوئے کی آکھنا ہے سبحان اللذی سخر لنا بابیا تیرے بڑیوں دا شیوا تیری ماں دا شیوا تیریاں بہنہ دا شیوا اور تیرے جڑے اکابرین سلف صالحین نے انہاں دا طریقہ انہاں دا منہج انہاں دا جڑا مشن سی کی سی سواری تے بین لگے آکھے سبحان اللذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ آندھے نے سواری ٹور پئی ہے میں بھی سفر نال کرنا شروع کر دیتا ہے ٹور دے جا رہے ہیں چل دے جا رہے ہیں میں آکھے بی بی کوئی تھی پتر بھی ہے نہیں مکیوں ٹورے ہیں بیت المقدس آ چل ہے کوئی تھی پتر بھی ہے نہیں تے مائی آندھی ہے البنون زینت الحیات الدنیا المال والبنون زینت الحیات الدنیا وے بیرا رب نے پتر بھی دیتے نے تے مال بھی دیتا ہے آندھے نے میں آکھے بی بی میں تیرے نال سفر کردہ آ رہے ہیں جنیاں گلہ کیتیاں نے قرآن نال تو جواب دیتا ہے پتر آندھے نا کی رکھے نہیں تھی آن کرے آجے پتر کون دیندہ ہے اللہ سارے نہیں بولے اللہ تے نام ہی پھر کیڑے رکھنے چاہی دینے اللہ دے نام آتے یہ تھے جناب منڈا جم پہ تھے تیران دیتا کڑی جم پہ تھے اللہ رکھی انَّا لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ بی بی پتران دا نا کیا اندھی یہ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اور بھی کو پتر ہے آندھی ہے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا میں کیا دو پتران دے ناماں دا پتہ لگ گیا اور بھی کو ہے نہیں اندھی ہے وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا آندھے نے میں سفر کر دیا میں کیا اے بی بی میں مسجد حرام تو ٹوریا بیت المقدس آ گیا جنیاں گلہ میں کیتیاں نے ساریاں دا جواب رب دے قرآن دیاں ایتاں پڑھ کے دیتا ہی وجہ کی ہے آندھی ہے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید
वे वीरा मैं कुरान च पढ़िया रब हर गल लिखदा उन्हें दो मुंशी मुकर्रर कीते ने बदी ते नेकी भी लिखदे ने गालियां कड्ढिए लिखदे ने कुरान पढ़िए लिखदे ने नमाज पढ़िए लिखदे ने फजूल गल्लां करिए ते लिखदे ने जदों दा मैं कुरान च ये पढ़ लिया उदन दा ही मैं तहैया कर लिया कि मैं कुरान दे बगैर गल करनी आंदे ने बैतुल मुकद्दस आ गया सवारी किला ठोक के बन्नी अगो दे नौजवान खूबसूरत उच्चे लम्बे कद काठ वाले पुत्तर आ गए ने मिन्नू आके जप्पी पा के मिलते ने मैं उन्हां दा मत्था चुमिया आंदे ने इन्हां दी वालदा सवारी बैठाई उतरी है अंदर मस्जिद च चली गई है जाके वुजू कर दी है दो रकत नमाज नींद दी है पहले सजदे च जांदी है ते रूह परवाज कर जांदी है अल्लाह अल्लाह आंदे ने मैं उन्हां पुत्तरां नूं पुछया ओ पुत्रो भतीजिओ भनेवेओ गल दसो इन्ना मैं सफर किया तुहाडी मां इंज करके गल्लां करदी आई है इनू किन्नी देर हो गई सी कि एवें ही गल्लां करदी सी ते आंदे ने बुजुर्गो 40 साल हो गए ने साडी मां ने कदी बगैर कुरान दे गल कीती नहीं अल्लाह तेनू मैनू भी एवें दा बना दे उच्ची आमीन कह दे अल्लाह तेनू मैनू भी एवें दा बना दे मैं अपनी तबीयत दी अलालत दे बावजूद अपने मुहतरम बुजुर्ग हज़रत मौलाना मोहम्मद सिद्दीक साहब बाजवा अपने बरादर मोहतरम भाई मोहम्मद बिलाल सिद्दीक साहब बाजवा उन्हां दे सामने इनकार न कर सकिया और मैं हाज़िर खिदमत होया जो अल्लाह ने बयान करन दी तौफीक दी मैं बयान कीता है इंशाअल्लाह अल्लाह फिर मौका देगा फिर बयान करांगे और हुन मेरे बाद इंशाअल्लाह जड़ी अज दी को कसर रह गई ना 21 अक्तूबर नूं मुंडे की बेरियां इंशाअल्लाह उत्थे पूरियां होणगियां इंशाअल्लाह रहमान पहुंचोगे हाथ उठा के दो में जिन्ना पहुंचना है अल्लाह जिंदगी रखे खैर वफीयत रखे अल्लाह कबूल व मंजूर फरमाल हुन मेरे बाद मुजाहिद इस्लाम खतीब नौजवान वाइज शीरी बयान और अहले हदीस यूथ फोर्स जिस दे सदर शहजादा अहले हदीस सालार फ़िक्र ज़हीर कायद यूथ फोर्स हाफिज़ ज़ाकिरुर रहमान साहब सिद्दीकी हाफिज़हुल्लाह ताला प्रेसिडेंट AYF पाकिस्तान उन्हां दे रफ़ीक हम सफ़र हम असर इंतहाई सहरुल बयान फसीहुल लिसान वाइज़ खुश अलहान मेरी मुराद बरादर असगर हज़रत मौलाना हाफिज़ अबू बकर सिद्दीक मुआविया हाफिज़हुल्लाह ताला अपनी मशहूर गुन आवाज़ दे अंदर तुसा नाल हम कलाम हुंदे ने और तुहानू कुरान व हदीस दे अहकामात तो मुस्तफीद फरमांदे ने सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।